بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أرسله الله بالحق بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون آمنت بالله صدق الله العظيم سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا بچڑا کرار داتے جایا بطول دائے بچڑا کرار داتے جایا بطول دائے نانے دے نقشے والا جانی رسول دائے نانے دے نقشے والا جانی رسول دائے خود ہی نبی نے جس دا رکھیا ہے نام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا اے تاندی لوری دے وے جھولا جلا وے زہرا اے تاندی لوری دے وے جھولا جلا وے زہرا دودھ وی جنانو وضو کر کے پلا وے زہرا دودھ وی جنانو وضو کر کے پلا وے زہرا کڈا شہزادیاں دی مادہ انعام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا حسن و حسین اپو بکرو عمر نو پیارے حسن و حسین اپو بکرو عمر نو پیارے سارے صحابہ کولوں لٹے وظیفے بارے سارے صحابہ کولوں لٹے وظیفے بارے ہس ہس قبول کیتے ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹا حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹا ہندا شہید کیویں بھکا تے پیاسا ڈٹا ہندا شہید کیویں بھکا پیاسا ڈٹا دوواں نے دتا پیرا 40 علام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا ظہر زہرا دی گودی اندر نازاں تے نال پلیا زہرا دی گودی اندر نازاں تے نال پریا کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا کربل دی گرمی جیویں نازک بدن نو تلیا سر تے اٹھائے سارے دکھڑے علام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا
عالی مقام لکھا صبح تے شام لکھا پھلاں تو سونے چہرے خون وچ رنگین ہو گئے پھلاں تو سونے چہرے خون وچ رنگین ہو گئے خون وچ رنگین ہو کے زیر زمین ہو گئے خون وچ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا پورا انجام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا 72 کٹ کے پاوے مائیاں نہ پاگر آئیاں کٹ کے 72 پاوے مائیاں نہ پاگر آئیاں خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں بی بی دے وال کھل گئے بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی بہدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے مالک لاجپال غوث اعظم بگڑیاں بنانے والا ڈبیاں تانے والا بے اولادیاں نو اولاد دینے والا انگنت لعتداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگہ دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ ابالا واسطے دوستو زندہ دل بزرگوں شیر دل نوجوانوں پھول جیسے ننے مننے بچوں کراندے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس اور سونے کار دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ جڑے اج تک کراں دے اندر کاروبار دے اندر لگے نے اللہ انہاں نو بھی اپنے گھر آن دی توفیق عطا فرمانا جس طرح کہ تساں احباب نو پتہ ہے اج 9 محرم الحرام دا دن ہے اور 10 محرم والے دن نواسہ رسول لخت جگر سیدنا علی المرتضی جگر گوشہ سیدہ فاطمہ الزہرا سیدنا امام حسین سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ انہوں نے بڑی بے دردی دے نال شہید کیتا گیا ہے پچھلے جمعے دے اندر میں تساں احباب دے سامنے اہل بیت یعنی کہ حضرت حسن و حسین دی شان سیرت عظمت دا تذکرہ کیتا ہے آج دے عظیم الشان فقید المثال خطبہ جمعہ دے اندر حضرت حسن و حضرت حسین دی شہادت دا تذکرہ کرانگا میری دلی دعا ہے اللہ جو میں بیان کرا جو بھائی سنن اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمان حضرت حسن و حسین او شخصیتاں نے جنہ دے نال آپ علیہ السلام نے پیار اور محبت دی اخیر کر چھڑی حضرت حسن و حسین او نواسہ رسول نے جڑے دنیا کائنات رہ کے میرے مصطفیٰ نے فرمایا اے نوجواناں دے جنتی نوجواناں دے سردار نے حضرت حسن و حسین عظمت شان اے ہے اونا نواسیاں دی میں کہنا وہاں جس ہستی دے نواسے نے اس پیغمبر دی شان کتنی ہے اور یہ پھر نواسے نے جڑی ایت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے اے دے اندر اللہ تعالی فرما رہے ہیں کہ جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاوان انہاں نو مردہ نہ کیا کرو او کہ اللہ دے ہاں زندہ ہویا کر دینے آؤ ذرا اللہ دا قرآن سنو میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مولا کریم نے تیرے میرے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ والی بطحا
بدر الدجا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا نام آوے پیار دے نال محبت دے نال عقیدت دے نال افل دے نال آپ علیہ السلام دا نام سن کے درود پڑھیا کرو کیونکہ آپ علیہ السلام دا نام سن کے کائنات دا مولا بھی درود بھیج داوے اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے رب دا قرآن ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ تعالیٰ دا قرآن کہندا وے اللہ تعالیٰ بھی درود بھیج دینے اللہ دے ملائکہ بھی درود بھیج دینے اے ایمان والے لوگو جدو تواڈے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے تسی بھی درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے رب نے قرآن نازل کیتا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون فرمایا اے پیغمبر جڑے لوگ اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاون انہاں نو مردہ نہیں سمجھنا وے بلکہ اللہ دے ہاں تے او دے زندہ ہویا کر دینے اللہ تعالیٰ دے کول انہاں دا رزق ہویا کردا حضرت حسین کربلا دے میدان دے اندر شہید کیتا گیا کون حضرت حسین نے حضرات ماں جنتی عورتاں دی سردار ہے اے دو میں پائی جڑے نے اے جنتی جوانہ دے سردار نے عظمت اے ملی ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا احادیث سنو آپ علیہ السلام فرمایا کر دے حضرت حسن دا اتلا تاڑ یعنی تے منہ تے اے متا حضرت حسن دا میرے ورگا حضرت حسین دا باقی تھلے والا تاڑ اے پھلے والا جسم میرے ورگا وے اے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا پھر اتنی بس نہیں ہے میرے مصطفیٰ علیہ السلام ایک دن مسجد نبی دے اندر خطبہ ارشاد فرما رہے نے جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے سیدہ تیری میری ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے اپنے پترانو حضرت حسن و حسین انج کر کے لمبے لمبے چولے پا دیتے نے لمبے لمبے کپڑے پا دیتے نے میرے مصطفیٰ علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے انج کر کے سامنے نظر پئیے حضرت حسن بھی آ رہے نے حضرت حسین بھی آ رہے نے او ڈگ دے ٹیندے آ رہے نے اونا دے پیران دے تھلے ایک کرتے آ رہے نے ایک کمیزاں آ رہی نے ڈگ رہے نے میں صدقے تے قربان جاواں میرے مصطفیٰ علیہ السلام خود ممبر تو اترے نے انج کر کے جا کے اپنے نواسیاں نو پکڑے آوے بونگی کلیاں دیا جوانا اے تے میرے پیغمبر دا پیارے اپنے نواسیاں دے نال حتیٰ کہ حضرت حسن و حسین دا باپ سیدنا علی بھی تشریف فرمانے حضرات سیدنا ابو بکر بھی تشریف فرمانے سیدنا عمر عثمان علی بھی تشریف فرمانے میرے پیغمبر نے کسے نو نہیں کیا وے بلکہ آپ خود چل کے گئے نے اپنے نواسیاں نو لے کر کے آئے نے واہ حسن و حسین تو آڈی عظمت دے کے آ کہنے تو آڈی شام دے کے آ کہنے میں کہنا وا جو حسن و حسین دے نال پیار کرے گا کائنات دا رب او دے نال پیار کرے گا جو حسن و حسین دے نال بغض رکھے گا او جنت دی خوشبو بھی نہیں جے پا سکدا اگر چاہنے دنیا کائنات تے عزت مل جاوے دنیا کائنات تے رہ کے وقار مل جاوے پھر حسن و حسین دی عقیدت نو سمجھنا ذرا حسن و
حسین دے نال پیار تے کردا رہا حسن و حسین کیڑے نے میں تے انج کر کے کہاں جیڑا کفر دے ہوش اڑاوے او جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تک بیر دے لاوے او دانا حسینی او دانا حسینی اور جڑا جڑا حسن دے نال پیار کردا حسین دے نال پیار کردا گج کے کہو سبحان اللہ اج پتہ چل جائے اس مسجد دے اندر بونگی کلیاں دے اندر حسینی بیٹھے نے حسین نو منن والے حسین دے نال پیار کرن والے حسین دے نال عقیدت دکھان والے حسین دے نال حسین دے اپنا تن من تن لٹان والے آج سجے کھبے منافقاں نو پتہ چلنا چاہیے کہ اس سرزمین تے اس دنیا کائنات تے اہل بیت دے نال پیار کرن والے اہل بیت دے نال محبت کرن والے اجے بھی زندہ اور موجود نے اور کفر جیڑا کفر تے ہوش اٹھاوے نعرے تکبیر دے لاوے او دا نام حسینی او دا نام او دا نام حسینی او جدا نانا پاک رسولے او جیدہ نانا او پاک رسول ماں جس دی زہرا بطولے او دانا حسین او دانام حسین میدان دا سید غازی اوے میدان دا اوے سید غازی جو نہیں کردا دھوکے تے بازی او دانا حسین او دانا حسین اے اہل بیت اے حضرت حسین میں پیچھے جتے امامت کرواندہ سا نا وہ تو ایک بندے دی ایک پائد نال بحث ہو گئی کہ اہل حدیث اہل بیت بیان نہیں کر دے حسن و حسین دی شان بیان نہیں کر دے اس بندے نے میرا نمبر دے چھڑے بھی کر صاحب تسی ماشاءاللہ ہر سال حضرت حسن و حسین دی شان بیان کر دے جے تے اے بندہ کہندے اہل حدیث بیان نہیں کر دے میں آکے بھی کہدے انہوں میرے مگر پیجی انشاءاللہ انہوں سناواں کہ اہل بیت دی شان حضرت حسن و حسین دی شان کی ایویں ساڑھے تے فتوے لگے نے میں کہنا میں جس طرح اسی نبی پاک دے صحابہ ابو بکر و عمر عثمان علی حسن و حسین بلال اہل بیت دی شان بیان کرنے میں اور کوئی بیان کر سکدا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرات میرے مصطفیٰ علیہ السلام دے نواسے حضرت حسن و حسین دی عظمت شان دے کیا کہنے حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار نو انہاں کوفیاں نے حضرات شہید کیتا وے حضرت حسن نو بھی انہاں کوفیاں نے زہر دے کے شہید کیتا وے ان چل دیاں او بھی ٹائم آیا وے شام دے علاقے دے اندر یزید رہندا وے یزید حضرت مدینے دے گورنر ولید انہیں پیغام پہ جیا حسین نو کو وہ ساڑھے ہاتھ تے بیعت کر لوے اے ولید کہن لگیا حسین گل سن لا تو بیعت کر لے یزید حضرت حسین کہن لگے میں بیعت نہیں کرنی ہے ایک دن بھی گزریا دوسرا دن بھی گزریا اے ولید پھر کہن لگیا یا بیعت کر لا حضرت حسین کیا ایک رات سوچن دا ٹائم دیتا جاوے حضرت حسین نے مدینے دی سرزمین تے زندگی گزارے نے حضرات انہاں راتوں رات اپنے اہل و عیال نو لے آوے ان مدینہ چھڑنا چاندے نے اور مدینہ چھڑ کے مکے دی سرزمین تے جا رہے نے اوہ بونگی کلیاں دے یا جوانہ ذرا تصورات دی دنیا دے اندر وہ سارا منظر اپنی اکھاں دے سامنے لے کے آنا دارا اپنی کناں نو میری زبان دی نوک دے نہ لگانا اور جان دیو نا جس علاقے دے اندر بچپنا گزاریا ہووے جس علاقے دے اندر حضرات چلنا سکھیا ہووے جس علاقے دے اندر انسان دی پیدائش ہووے وہ علاقہ چھڑنا تے بڑا مشکل ہویا کردا چاہے وہ بونگی کلیاں دا پنڈ ہووے چاہے مقامیاں دا کھو ہووے
چند ایک کارون جتے انسان دی پیدائش ہوئے او علاقہ تے او پنڈ چھڑنا بڑا مشکل ہویا کردا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اج مدینہ چڑھنا چاہندے نے انج کر کے اپنی ماں فاطمہ دی قبر تے گئے نے جا کر کے کہندے نے امی جس علاقے دے اندر جس شہر دے اندر میں چلنا سکھے آوے اج او شہر چھڑ کے میں جا رہا ہاں میں کہنا با حضرت حسین دیاں اکھاں برسیاں ہون گیاں ماں فاطمہ دی قبر تے او جان دے ہونا حضرات سیدنا حسین مدینہ چھڑ کر کے اور مکے دی سرزمین تے جا رہا ہے مکے دی سرزمین تے جدو مکے دی سرزمین تے پہنچے نے ادھر کوفیاں نے بڑے بڑے خط لکھ کے بھیجے نے ایک خط بھی لکھیا 2 خط بھی لکھے 10 خط نہیں 100 خط نہیں حتیٰ کہ 10,000 خط نہیں ایک روایت دے اندر آندہ وے اینا 12,000 خط لکھے ایک روایت دے اندر آندہ اینا 18,000 خط لکھ کے حضرت حسین نو بھیجے نے کہ اے حسین اسی تیرے باپ دی عظمت نو سمجھنے اسی تیرے بھائی نو بھی سلام پیش کرنے اسی تیرا حیا بھی کرنے حسین تو کوفے دے اندر آ جا اسی تیرے ہاتھ تے بیعت بھی کران گے اسی تیرے پیچھے نمازاں بھی پڑھاں گے جدو 18,000 خط آئے نے حضرت حسین کہن لگے او ساری میرے نال مخلص نے میں کوفے دے اندر جانا چاہنا وا صحابہ نے روکن دی کوشش کیتی ہے صحابہ کہن لگے حسین گل سن لا انہاں کوفیاں نے تیرے باپ علی تے نال وفا نہیں کیتی انہاں کوفیاں نے تیرے بھائی حسن دے نال وفا نہیں کیتی او کسے دے نال وفاداری نہیں کر سکدے تو کوفے دے اندر نہ جانا حقیقت کے لکھن والے لکھ دے نے حضرت حسین دی سواری دے اگے اے صحابہ ٹال بن کے روکن دی کوشش کر رہے نے حضرت حسین کہندے نے ٹھیک ہے اگر تسی کہندے ہو میں کوفے دے اندر نہ جاواں میں کوفے دے اندر نہیں جانا وا میں اوتوں دے حالات دا جائزہ لینا وا انہاں نے مسلم بن عقیل نو بھیجیا جا نظرا کوفے والیاں دا دل لینا دارا او تو کوفے والیاں دا خیال کنج داوے کیا واقعی محبت کرنے والے نے کیا واقعی عقیدت دکھانے والے نے ادھر مسلم بن عقیل چل دیاں کوفے دی سرزمین تے پہنچ گئے نے ادھر بڑیاں لوگاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی ہے اپنا امام مننے آوے حتیٰ کہ لکھن والے لکھ دے 40,000 لوگاں نے حضرت مسلم بن عقیل تے بیعت کیتی ہے ادھر یزید نو پیغام ملیا شام دے علاقے دے اندر کہ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت ہو رہی ہے یزید نے جلدی دے نال نعمان بن بشیر جیڑا کوفے دا گورنر ہے انہوں کے آوے لیکن ان دا دل بڑا نرم ہے انہاں کیا نعمان بن بشیر جیڑا وے ان دا دل بڑا نرم ہے او تے مسلم بن عقیل دی حمایت کرنے والا وے ادھر یزید نے گورنر چینج کیتا ابن زیاد نو گورنر بنایا وے ہن ابن زیاد نے اپنا چہرہ چھپایا ادھر نال چند بندے اور بھی آ رہے نے ادھر کوفے والیاں نے سمجھیا کتے اے حسین آ رہے آوے انہاں حسین سمجھ کے بڑا استقبال کیتا وے بڑی محبت دکھائی ہے بڑا پیار کیتا وے حضرات ابن زیاد سمجھ گیا وے اے سارے لوگ حسین نو منن تے تل چکے نے توجہ کرنا غور کرنا ابن زیاد نے انہاں دے وڈیریاں نو بلا لیا وے انہاں دے قبیلے والیاں دے وڈے نو بلا لیا وے اپنے کول بٹھا کے گیا گل سن لو دارا جڑا مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کرے گا جڑا او دے نال چلے گا او دے کولو صدارت بھی لئی جاوے گی او دے کولو وزارت بھی لئی جاوے گی انہوں ہر کم تو بے دخل کیتا جائے گا حضرات توجہ کرنا ادھر مسلم بن عقیل نے خط لکھیا کہ اے حسین گل سن لا اپنے ویر حسین نو خط لکھیا کہ کوفے دے حالات بڑے ٹھیک نے تسی آ جاؤ ادھر خط بھی حسین دے وال چلا گیا وے ادھر مسلم بن عقیل دیاں مخالفتاں ہون لگ پیاں ایک نماز پڑھائی ہے بڑے زیادہ 40,000 لوگ نے دوسری نماز تے کٹ گئے پھر چل دیاں مسلم بن عقیل
کلے رہ گئے اور انہاں دے نال وفاواں کرن والا کوئی نہیں ہے عروہ بن ہانی دے گھر دے اندر مسلم بن عقیل چلے گئے کوفے دیاں گلیاں نے مسلم بن عقیل چلے حضرات کلے ٹر پہ رہنے کوئی جانن والا کوئی نہیں ہے کوئی وفا کرن والا کوئی نہیں ہے کوئی محبت کرن والا کوئی نہیں ہے حضرات ابن زیاد نے انہاں سارے انہوں جمع کیتا انہاں کیا سنو دارا تو انہوں مسلم بن عقیل مل جاوے انہوں ختم کر دے وہ انہوں قتل کر دے وہ پتہ کرو کتے وے ایک کہن لگیا اے ابن زیاد گل سن لا دارا اے جڑا ہے مسلم بن عقیل عروہ بن ہانی دے کر دے اندر عروہ بن ہانی نو بلایا گیا وے ابن زیاد کہن لگیا تیرے کر دے اندر مسلم بن عقیل اے کہن لگیا میرے کر دے اندر نہیں ہے اے نا عروہ بن ہانی نو بن لیا وے حضرات مسلم بن عقیل نو جا کے پکڑیا 4-5 بندے کلائے نے ابن زیاد نے 4-5 بندے کلائے نے انہاں جا کے مسلم بن عقیل تے منہ تے تماچے مارے انہاں مسلم بن عقیل تے ظلم دی انتہا کر دیتی ہے مسلم بن عقیل تے پل پاڑ دیتے نے پلاں دے وچوں خون آنا شروع ہو گیا وے ادھر ابن زیاد دے کول حضرات مسلم بن عقیل آئے نے مسلم بن عقیل نو پیاس لگ چکی ہے مسلم بن عقیل دے سامنے پانی دا پیالہ آیا وے پانی پینا چاندے نے جدو پانی منہ دے نہ لگایا حضرات پانی دے وچ انہاں بلاں دا خون چلا گیا انہاں پانی نہیں ہو پیتا ابن زیاد کہن لگے ہوئے گل سنو انہوں ختم کر دے وہ انہوں قتل کر دے وہ ان قتل کرنے واسطے لجا رہے نے مسلم بن عقیل دیاں چیخاں نکل گئیاں مسلم بن عقیل رون لگ پے کوفے دیاں گلیاں نے اج مسلم بن عقیل دیاں چیخاں نکل رہیاں نے حضرات نال کی کہندے نے او میرے ویر حسین نو کون دسے حسین ایتھے نہ آنا انہاں کوفیاں نے وفا نہیں ہو کی تھی انہاں کم اوئی کیتا وے جڑا انہاں تیرے ویر حسن دے نال کیتا جڑا تیرے باپ حسین دے نال کم کیتا وے حضرات ایک نوجوان مسلم بن عقیل نے انہوں کیا وے یار گل سن لا وہ بھی اسلام بھالا وے انہوں کہن لگے گل سن لا میں اس دنیا تو چلا جاما 70,000 انہاں کوفیاں دا میں قرض دینا وے او قرض بھی ادا کر دینا تے میرے لاشے دی بے حرمتی نہ ہون دینا جڑی اہم تے اصل گل ہے میرے ویر حسین نو پیغام لکھنا کہ حسین کوفے دی سرزمین تے نہ آنا انہاں نے بے وفائی کیتی ہے انہاں کم اوئی کیتا وے جڑا علی دے نال کیتا جڑا حسن دے نال کیتا وے ادھر مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا وے اور جسم دے دو ٹوٹے کر کے کوفے دیاں گلیاں دے اندر مسلم بن عقیل نو سٹ دیتا گیا ادھر حضرت حسین نو او خط ملے آوے اور اپنا قافلہ لے کے حضرت حسین آ رہے نے رستے دے اندر پڑھاؤ ڈالیا ایک نوجوان دے نال ملاقات ہوئی ہے حضرت حسین پوچھ دینے دسو نہ دارا کوفے دے حالات کنج دے جوان کھنداوے اوہ حسین گل سن لے اونا دے دل تے تیرے نانے اونا دیاں تلواراں اونا دے دل تے تیرے نانے اونا دیاں تلواراں یزید دے نانے او تینو قتل کرم دے منصوبے بنا کے بیٹھے نے حضرت حسین نو یقین آیا پھر چل دیاں ایک جگہ تے پڑھاؤ ڈالیا ایک جوان دے نال ملاقات ہوئی ہے فرمایا اوے جوانا دسنا ذرا کوفے دے حالات کنج دینے ایک کہندے گل سن لے اے حسین گل سن لے اونا دے دل تے تیرے نانے اونا دیاں تلواراں یزید دے نانے ایک گل ذہن دے اندر رکھنا ایک نوجوان
جدا نام مسلم بن عقیل ہے انہوں بڑی بے دردی دے نال انہاں کوفیاں نے شہید کر دیتا وے جدو اتنی گل سنی ہے حسین دیاں اکاں برس گئیاں حسین رون لگ بے مسلم بن عقیل دے خاندان والے بھی رون لگ گئے پتہ نہیں کس طرح انہاں کوفیاں نے ساڑھے مسلم بن عقیل نو شہید کیتا ہوئے گا اور جوانا توجہ کرنا حضرت حسین پوچھ دینے دسو ذرا ان اگے جانا ہوئے گا یا واپس مڑ چلیں گے اے جوان کیا لگے حسین گل سن لاؤ جے مسلم بن عقیل نہیں رہا میں پھر ساڑھا زندہ رحم دا فیدہ کہنے لگے جے مسلم بن عقیل زندہ نہیں رہا تو پھر ہون ساڑھا بھی زندہ رحم دا فیدہ ہی کوئی نہیں ہے ہون کوفے جاوان گے تے مسلم بن عقیل دا بدلہ لے کے آوان گے ہیں اللہ اکبر اے کوفے والے انہا حضرت حسن نو بھی شہید کیتا زہر دے کے حضرت سیدنا علی الپرتضاروں بھی شہید کیتا صحابہ نے روکن دی کوشش کی تھی حسین انہا تیرے باپ دے نال تیرے پائے دے نال وفا نہیں ہوگی دینا تے یقین نہ کریں لیکن یقین کر کے جا رہے جو پتہ چلے مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے ان قافلہ لے کے کوفے دے اندر پہنچ گئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ پہنچے ابن زیاد دا قافلہ آیا کہ راہ پالیا سارے انو حضرت حسین بڑے پریشان تے غمزدہ حضرت حسین کہنے لگے گل سنو میں نو کسے بارڈر تے جا لین دیو 3 شرطاں رکھیاں میں نو کسے بارڈر تے جا لین دیو تاکہ میں اتھے جہاد کرانگا جہاد کردہ اللہ دے رستے دے اندر شہید ہو جاوانگا جے نہیں میں نو یزید کول جا لین دیو میں یزید نال گل کرنا چاہنا جے نہیں میں نو پیچھے واپس مدینے جان دیو یہ کہن لگے نہ تینو کسے بارڈر تے جان دینا ہے نہ یزید کول جان دینا ہے تے نہ ہی تینو پیچھے مدینے بھیجنا ہے اللہ اکبر کیونکہ حضرت حسین دے کول او بورے خطاں والے موجود سن حضرت حسین کہنے لگے تُس تے بڑا پیار کرنے والے سو محبت کرنے والے سو تُس تے بڑے خط بھیجے نے حضرات انہاں کوفیاں دے کناں دے اندر جدو آواز پئی دل دے اندر خیال آیا اگر انہیں ایک خط یزید نو دکھا دیتے تے ساڑھی صدارت چلی جائے گی وزارت چلی جائے گی حضرت حسین دے حضرات قتل کرن دے منصوبے بن گئے انہوں نے کیا حسین نو ختم کر دیتا جاوے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں حضرت حسین کی کہندے نے کہ میں آپ نہیں چل کے آیا میں آپ چل کے نہیں آیا بلکہ میں نے تے صدیہ گیا بڑی تڑپ دے نال بڑی محبت دے نال مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں حضرت حسین کوفے والا نو کہہ رہے ہیں کہ میں نے بلایا گیا میں کچھ چاوانا نہیں آیا اللہ اکبر ہنینا حضرت حسین کو قتل کرن دے منصوبے بنا لے میرے پیغمبر نے دنیا تے رہ کے اے پیشن گوئی دے چھڑی سی کہ فرات دے کنارے تے فرات دے کنارے ان دے کنارے تے حضرت حسین نو شہید کیتا جاوے گا توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت حسین رضی اللہ تعالی
تعالی عنہ انہاں نو قتل کرن دے منصوبے بن گئے ذرا تصورات دی دنیا دے اندر آنا تیرے سامنے واقعہ کربلا بیان کرنا چاہنا وا حضرت حسین 7 محرم دا دینے حضرت حسین دا پانی بند کر دیتا گیا وے انج کر کے حضرت حسین نے گل مختصر کرنا چاہنا حضرت حسین نے خیمے لگائے نے انہاں خیمیاں دے اندر 82 حضرات مرد عورتاں تے بچے نے حضرات ایک رات اپنے خیمے دے اندر گئے نے اپنے گھر والیاں نے رشتہ دار عزیز و اقارب برادری والیاں نو درس دیتا وے درس کی دیتا وے کہ اوے میرے رشتہ دارو سن لو میں اس دنیا فانی نو چھڑ کر کے چلیا جاواں میرے لاشے تے وین نہیں پانا میرے لاشے تے ماتم نہیں کرنا میری شہادت تے اپنا گربان چاک نہیں کرنا سیدنا حسین نے اپنی بہن زینب نو آرڈر کیتا وے اے میری بہن زینب گل سن لا جس طرح آپاں اور اپنی امی نے نانے جان دی میت تے صبر کیتا وے اسی طرح تو میری میت تے بھی صبر کرنا وے اپنی بیوی نو بھی پیغام دے دیتا وے انج کر کے چھوٹا جیا بچہ علی اصغر اپنی گودی دے اندر اٹھایا وے انہاں دے چہرے وال ویکھ رہنے جدوں چہرے وال ویکھیا علی اصغر دے ہونٹ بڑے خشک ہو چکے نے پیاس دی وجہ کر کے پانی دی وجہ کر کے انج کر کے علی اصغر نو اٹھایا خیمے تو باہر چلے گئے نے کہندے نے اوے کوفے والے او گل سنیا جے تواڈی دشمنی میں حسین دے نال اس چھوٹے جے بچے اس ننی جان علی اصغر دا تے گناہ کوئی نہیں ہے اندے واس پانی دے دے وہ اینو پیاسا لگ چکیاں نے جدو حضرت حسین نے اتنی گل کیتی ہے انج کر کے اونا تیر ماریا علی اصغر ننی جی جان 6-7 مہینے دی عمر علی اصغر دی اندے حلق دے جا کے تیر لگے آوے اوہ حضرت حسین دے ہتھاں تے اندر علی اصغر دی جان نکلی ہے اوہ اولاداں والے بیٹھے ہو اور ماپیاں کولوں اولاداں دے صدمے برداشت نہیں جیوں دے حسین تے پھر اوے جنہیں اپنی گودی دے اندر اپنے بیٹے نو اٹھایا وے انج کر کے لکھن والے لکھ دینے علی اصغر دی چھوٹی جی قبر بنا دیتی گئی ہے حضرات دفن کر دیتا گیا وے ادھر حضرت حسین دا پانی باندے اور جوانا توجہ کرنا حضرت حسین دا پانی باندے آج تو حسین دے پانی باندہ تماشا اٹھانا وے تو گلی گلی دے اندر تو چوک چوک دے اندر تو رستیاں دے اندر پانی لے کے بیٹھا وے تو حسین دا مذاق اڑانا وے اگر تینو حسین دے نال اتنا پیارے تینو حسین دے نال اتنی محبت ہے تینو حسین دے نال اتنی عقیدت ہے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا 9 تے 10 محرم دا روزہ رکھیا کرو اے دا نام پیارے اے دا نام عقیدت ہے حضرت حسین خیمے چوبا رہے نے انج کر کے کوفے والیاں نو جمع کیتا کیا اوے کوفے والے او گل سنیا جدارا تسی میری عظمت نو نہیں سمجھ دے تسی میری شان نو نہیں جے سمجھ دے حضرت حسین اپنی شان دسنا چاہندے نے حضرت حسین کہندے نے میں او حسین حضرات جدی جیڑا مصطفیٰ علیہ السلام دی زبان چسیا کردا میں حسین او حسین کہ میری ماں فاطمہ جنتی عورتاں دی سردارے میں حسین جنتی جوانا دا سردارا میں حسین او حسین میں تے حاجی حسین میں حسین عمرہ کن والا حسین میں حسین او حسین میں 5 ٹائم دا نمازی حسین میں حسین او حسین جس حسین دا نانا ساری کائنات دا پیغمبر جس حسین دا نانا ساری کائنات دا رہبر و رہنما بن کے آیا حضرت حسین اپنی شان دس رہنے اے تے حضرت حسین دی شان اور جوانا میں کہنا وا میں اس بندے نو حسینی کہاں گا جو 5 ٹائم دی نماز ادا کرے گا میں اس بندے نو حسین دا دیوانہ کہاں گا جو اللہ دے رستے دے اندر صدقہ دے گا میں اس بندے نو حسینی مننا وا حضرات جو جنہ اخلاق بہترین ہوئے گا میں اس بندے نو حسینی مننا وا جڑا حضرات دین تے اپنا تن من تن لٹان واسطے قربان ہو جاوے میں اس بندے نو حسینی نہیں بندا جو سود لے کے کھاوے میں اس بندے نو حسینی نہیں جے مندا جو رشوت
لے کے کھاوے میں اس بندے نو حسینی نہیں جے مندا جو جوا کھیلے میں اس بندے نو حسینی نہیں جے مندا جڑا اپنا گریبان چار کرے جڑا بازاراں دے اندر ماتم کرے او حسینی نہیں جے ہو سکدا او حسین دے نال پیار کرن والا نہیں جے ہو سکدا او دا حسین دے نال بغض ہوئے گا حضرت حسین نے اپنی شان بیان کیتی ہے انج کر کے خیمے دے اندر چلے گئے ادھر نہ حضرات 10 محرم دی رات آئی ہے اپنے رشتہ دار عزیز و اقارب برادری والیاں درس دیتا ادھر 10 محرم دا دن جوانا ذرا تصورات دی دنیا دے اندر آ ادھر 10 محرم دا دن ادھر حضرت حسین قتل کرم دے منصوبے بنا دیتے گئے حضرت حسین نے ایک جوان پیچھے آوے انہاں کوفیاں نے شہید کر دیتا ایک اور جوان آیا حضرت حسن دے بھی بیٹے نے حضرت حسین دے بھی بیٹے نے حضرات توجہ کرنا انہاں ایک ایک نو شہید کر دیتا وے ادھر علی اکبر دیاں واریاں آئیاں جدو علی اکبر دیاں واریاں آئیاں نے اندر خیمے دے اندر چلے گئے اپنی ماں دے کول چلے گئے اپنی بہن دے کول چلے اپنی پھپھو دے کول چلے گئے جا کے کہن لگے امی مینوں رب دی رضا واسطے معاف کرے آجے جڑی مدینے دے اندر میری بہن رہ گئی ہے میں کیا سی تینوں آ کے لے جاواں گا پر بہن نوں کی پتا وے میں تے واپس ہی کوئی نہیں آنا انہاں بہناں دا ویراں دے نال بڑا پیار ہویا کردا اے تے بڑی محبت کریا کردیاں نے ادھر علی اکبر انج کر کے باہر نکلے نے انہاں ظلم دی امتحا کر دیتی ہے حضرات انہاں شہید کیتا وے سینے دے اندر جا کے نیزہ لگیا حضرت حسین دوڑ کے گئے حضرات وہ نیزہ باہر کڑنا چاندے علی اکبر دیاں اکاں برس رہیاں نے حضرات سارے آہستہ آہستہ شہید کر دیتے گئے ادھر حضرت حسین دیاں واریاں آئیاں اے سارے آنے جا کے حضرت حسین تے عملہ کیتا کسے دا دل نہیں کرتا اسی وار کریے حضرات انہاں نو پتا سی کیونکہ کل قیامت دا دن ہوئے گا کائنات دے مولا دی عدالت لگی ہوئے گی اللہ سوال کرنگے تسی حسین نو شہید کیتا حضرات انہاں جو ایک بڑے آوے انہیں حضرت حسین تے وار کیتا وے انہاں ظلم دی امتحا کر دیتی ہے او جوانا 10 محرم دا دینے کربلا دا میدان حضرت حسین دی شہادت حضرت حسین دا حضرات اے سارے جسم تو جدا کر دیتا وے حضرت حسین دی پہن بھی ہے دے اندر بیوی بھی ہے اور جان دے ہونا جنہ پہنا دے سامنے اور ویران دے لاشے آ جاون انہ پہنا دے سینے آتے آریاں چل جایا کر دیاں نے حضرات جس بیوی دے سامنے حضرات جدا خامت دنیا تو جا رہا ہوئے اس بیوی دے سینے تے کی گدر دی ہوئے گی اور توجہ کرنا غور کرنا ادھر پین زین اپنے ویرے دے لاشے تے رو رہیا اور جوانا وہ کربلا دا میدان کنجدہ ہوئے گا جس سرزمین تے میرے پیغمبر دا نواسا شہید کر دیتا گیا میرے پیغمبر دی نواسی سیدہ زینب اپنے ویر دے لاشے تے رو رہی ہے اور جوان اس 10 محرم دا دن اپنے سامنے رکھ کے زندگی گزاریا کر حسین دی شہادت دا میں مذاق نہ اڑایا کر میں حسین دی شہادت دا مذاق نہ اڑایا کر حضرت حسین دا حضرات سر لیدہ ہو گیا وے انہا سر اٹھایا وے کوفے دیاں گلیاں دے اندر آ گئے نے شیعہ دی کتاب دے اندر لکھے آوے حضرات ایک کوفے والے جدو پتہ چلیا حسین شہید ہو گیا وے انہا اپنے آپ نو پٹنا شروع کر دیتا اپنا گریبان چاک کرنا شروع کر دیتا زین العابدین اپنی پھپو دے کولوں سوال کر دینے انہا خودی حسین شہید کیتا وے اے خودی پٹی جا رہے نے پھپو کہن لگی زین العابدین گال سن لا دارا ایک قیامت تک اس سے طرح ہی اپنے آپ نو پٹ دے رہنگے اپنے آپ تے ظلم کر دے رہنگے حضرات پھپی دی کال پوری ہو رہی ہے 10 محرم دا دن ہوئے گا تیرے علاقے دے اندر تیرے اسئلہ
آباد تے روڈ تے حضرات لوگ اپنے آپ نو سزاواں دین گے، اے پیروں ننگے بھی چلن گے، اپنے آپ نو اگ تو بھی لگان گے، اپنے آپ تے حضرات چھریاں بھی چلاون گے۔ حضرات چل دیاں حضرت حسین دا سر جیڑا وے ابن زیاد دے سامنے انج کر کے بیٹھ دی اتے میز دے اتے رکھ دیتا گیا وے۔ ابن زیاد نے اپنے ہاتھ دے اندر چھڑی پکڑی ہے، حضرت حسین دے چہرے تے ماری۔ جدو حضرت حسین دے چہرے تے ماری ہے، حضرت انس بن مالک کو تشریف فرمانے، حضرت انس کے اندر ابن زیاد گل سن لا، اے دے چہرے تے چھڑی نہ مار، اے تے چہرہ او چہرہ وے جنوں مصطفیٰ چمیا کر دے، اے تے چہرہ او چہرہ وے جنوں جنتی تاندی سردار چمیا کر دی۔ اوے ابن زیاد اس چہرے تے پھوٹیاں نہ مار، اس چہرے تے اے چھڑیاں نہ لگانا دارا، اوے ظالمہ تینوں ترس نہ آیا، او جس چہرے نو میرے پیغمبر چمیا کر دے، جنہ ہونٹاں نو میرے پیغمبر چوسیا کر دے، اج تو نہ ہونٹاں تے او چھڑیاں مارنا وے۔ حضرات چل دیاں دمشق دے علاقے دے اندر حضرت حسین دا لاشا، حضرت حسین دا سر چلا گیا۔ جدو یزید دے سامنے گیا وے، یزید کہنے لگی رو ابن زیاد گل سن لا، میں تینوں قتل کرن دا تے نہیں کیا سی۔ یزید کہنے لگی اے ابن زیاد میں تینوں قتل کرن دا نہیں سی کیا، میں تینوں روکن دا کیا سی۔ اللہ اکبر۔ حضرات میں سوال کرنا، اج دے کفیاں اہل تشیع 10 محرم دا دن ہوئے، حسین دی شہادت ہوئے، کربلا دا میدان ہوئے، کتے سیدہ زینب ویر دے لاشے نہ روئے، کتے بیوی شیر بانو اپنے خامت دے لاشے تے روئے۔ اج تو 10 محرم دا دن ہوئے اور چوکان دے اندر بازاراں دے اندر حضرات چرستیاں دے اندر حسین دی شہادت دا مذاق اڑائیں، میں تینوں حسینی نہیں ماندا۔ حضرات اگر چاہنا ہے تینوں جنت دا ٹکٹ مل جائے، پھر اس طرح اہل بیت دے نال پیار کر، محبت کر، عقیدت کر جویں میرے مصطفیٰ نے کرن دا ول سکھایا ہے۔ پتہ تاں چلے گا حسینی کون ہے۔ آج ایسی دعوے کہنے اسی جی حسینی ہاں، آج ہی حسین نو منن والے ہیں۔ اللہ اکبر۔ سیدہ زینب نے کیا سی کہ ایک قیامت تک اس سے طرح اپنے آپ نو سزاواں دین گے۔ کل 10 محرم دا دن ویکھ لیا جے، اللہ دی رحمت دے نال اپنے آپ تے چھریاں چلان گے، اپنے آپ نو چاک کرن گے، اپنے آپ تے ظلم کرن گے۔ کیوں؟ انہاں حضرت حسین نو شہید کیتا ہے۔ حضرت زین العابدین سوال کر دے نا خود ہی شہید کیتا ہے تو خود ہی ماتم کرن ڈانے، خود ہی ڈرامے کرن ڈانے۔ اللہ اکبر۔ میرا عقیدہ اے وے، میرے مسلک دا عقیدہ اے وے، میں اہل الحدیث دا طالب علم حضرات ایک گل کر رہا ہاں، جو صدیق دا گستاخ، جو عمر دا گستاخ، جو اہل بیت نو نہیں ماندا، او جنت دی خوشبو بھی پا سکدا نہیں پا سکدا ہیں، بلکہ جڑا صحابہ دے نال بغض رکھے گا ہیں وہ اسلام چو خارج ہے، وہ کافر ہے۔ اللہ اکبر۔ اگر چاندے ہو جنت مل جائے، اگر چاندے ہو نبی پاک دا ساتھ مل جائے، صحابہ دے نال پیار کرو، محبت کرو، عقیدت دکھاؤ، پھر جنت مل جائے گی۔ اللہ پھر اتھے ہی بس نہیں، بلکہ جدوں دا محرم شروع ہویا ہے نا، بار چونکاں چ گلیاں بازاراں چ پانی دیاں سبیلاں لگیاں نے۔ اے بھابیو گل سن لو، ایک اس سبیل تو پانی پینا بھی حرام جے، سبیل لانی بھی حرام جے۔ اپنا ایمان نہ گوا پیا جے کتے ایک گلاس دے بدلے دے اندر ہیں، پھر لوگ کھانے پکان گے کتے ایک بریانی دی پلیٹ، مگر اپنا ایمان نہ گوا پیا جے، گل ذہن چ رکھیا جے ہیں۔ پھر وہ ظالم ایڈے نے روکن گے، موٹر سائیکل جاندی پی روکن گے بھی پانی پی لے ہیں، پورا سال تو انہوں نظر نہیں آیا۔ حسین پانی نو ترسدا رہا، تو لوگوں نے پانی پلا کے مذاق اڑانا ہے۔ اگر اتنا پیار ہے، اتنی عقیدت، اتنا محبت، پیار کرنا ہے، روزہ رکھنا،
کیونکہ حسین 3 دن پیاسے رہنے بھوکے رہنے تو روزہ رکھ کے محبت دا اظہار کر پھر میں تو مننا تو حسینی ہے اللہ اکبر ایک ہی ہویا تو پانی لاویں سبیلہ لاویں ہاں میں ممبر رسول تے کھڑا ہو کے اعلان کر رہا ہاں اگر کسی احادیث دے اندروں ثابت ہوئے محرم دے مہینے دے اندر سبیلہ لگانا حضرات کھانے تقسیم کرنا غیر اللہ دے نام تو جائز ہے تو ثابت تو کر گئے اگلے سال ایتھے پورے الہ آباد روڈ تے سبیلہ پانی میں لا چھڑنا کھان پین بنایا ہے اپنا شابہ تیرے دیتے تیرے لگے نے بس کھان پین ملدا پہ چنگا ٹھیک ہے اللہ اکبر جو حسینی ہے پھر حسینی بن کے بخا کون حضرت حسین ہے شہید کر دیتا بڑی بے دردی دے نال او جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا حضرت حسین کربلا دا میدان سجان آئے او جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا او دھرتی جدے ول تک دان کوئی تے سید انو سینے لامل سی آیا ہزارہ سی خط کو فی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلام دے او صدیا جناسی او بن گئے سی دشمن او صدیا جناسی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا روزے ازل تو جو وعدہ سی کیتا او میں شہادت دا جام سی پیتا تے رتبہ شہادت دا پامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا اور ریت سی تپ دی تے لو پئی سی چل دی اور ریت سی تپ دی تے لو پئی سی چل دی اور گرمی غضب دی اور اگ جی میں پالتی اوئے ہوئے ریت فل تپی ہوئی گرمی اخیر دی میں آگ بال رہی ہے کربلا دے میدان دے اندر ریت فل تپ رہی ہے اور گرمی ہے میں آگ بال رہی ہے کربلا دے میدان دے اندر حضرت حسین 3 دن پیاسے رہے اور ریت سی تپ دی تے لو پئی سی چل دی اوہ گرمی غضب دی اوہ اگ جی میں بل دی اوہ پانی بنا جباں خشک سی ہویاں کوئی ترس نہ بالا تے کامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا اوہ تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوہ روندہ اے دل جد سندا کہانی اصغر علی سید جا پانی سی منگیا اصغر علی سید جا پانی سی منگیا تے دشمن اگوں تیر چلاول سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاول سی آیا کون کہتا ہے کہ پانی کو ترستے تے حسین کون کہندا ہے
کہ پانی نو حسین ترسے سن. سن ذرا کون کہتا ہے کہ پانی کو ترستے تھے حسین, ان کے ہونٹوں کو ترستا تھا پیاسا پانی. سیلاب دیکھتا ہوں تو خیال آتا ہے دل میں, سیلاب دیکھتا ہوں تو خیال آتا ہے دل میں کہ پانی بھٹک رہا ہے تلاش حسین میں. کون کہنا کہ حسین پانی نو ترسے سن؟ نہیں, پانی خود حسین نو لب رہا کہ حسین ملے تھے اسی حسین دے بلا نہ لگ جائیں گے. اللہ اکبر. ایک گل ذہن دے اندر رکھیا جی, اگر شہیدان نو پٹنا جائز ہوندا نا تے جنگ صفین دی اندر 70,000 صحابہ شہید کیتے گئے. اگر شہیدان نو پٹنا جائز ہوندا, اگر صحابہ نو پٹنا شہیدان نو پٹنا جائز ہوندا, احد دے اندر کئی صحابہ شہید کیتے گئے, انہاں نو پٹیا جاندا. نبی پاک دے دور دے اندر بدر دے اندر صحابہ شہید کر دیتے گئے. نبی پاک دے دور دے اندر اگر شہیدان نو پٹنا جائز ہوندا, میرے مصطفیٰ آرڈر جاری کر دے کہ شہیدان نو پٹنا ہے. اس کر کے اپنا ایمان بچا کے رکھیا جے. اللہ تعالیٰ انہاں لوگاں نو ہدایت نصیب فرمائے جو اہل بیت دے نال پیار نہیں کر دے, حضرات جو حضرت حسین دی شہادت دا مذاق اڑان دے گلیاں دے اندر, چرستیاں دے اندر, بازاراں دے اندر. اللہ کو دعا ہے اللہ میں جو سنایا جو بھائیاں نے سنی ہے اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اینا ڈرامے بنائے نے جی اسی حسین دی محبت دے اندر آگے تے ٹورنے ہاں. کنے تے ٹورنے ہاں؟ آگے تے. اے جڑے ڈڈو نہیں ہوندے ڈڈو, انہاں نو لیا جاوے نا, انہاں نو لیا جاوے. ساڈے استاداں نے گل سنائی, یہ بڑا کی کر دیں انہاں ڈڈوਆਂ نو لے کے پانی دے اندر پا کے ابال کے جڑی اتنا چربی آندی اپنے پیراں تے لا لیندے نے, پھر آگے تے ٹور دے آگے تاں انہاں نو کچھ نہیں کہندی. نہیں تے انہاں دی کتھے مجال آگے تے ٹور سکن. یہ انہاں دی ڈرامے نے, کارنامے نے, ایویں تماشا بنایا انہاں لوگاں نے. اللہ کو دعا ہے اللہ صحیح ایمان دی سمجھ نصیب فرمائے, اسلام دی سمجھ نصیب فرمائے. اللہ صحیح معنی دی اندر اہل الحق بیت دے نال پیار کرنے والا بنائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.